میں جی اج آیا واں ڈیرے دے اپر اپنے دوست دا حال احوال پچھن۔ میرا اک ننھا دوست اے، میرا فرینڈ اے، میرا ویورز اے، تے میں ایس طرف اوہدے ڈیرے تے اوہدا پتہ لین چلاں۔ 2-4 دن توں اوہنوں بخار چڑھ رہیا، کدی بخار اتر جاندا تے کدی چڑھ جاندا۔ تے اسی چلنے آں جناب اوہدی طرف۔ لو جی، اسی ڈیرے دے اپر پہنچ چکے آں تے ایہہ جناب، ایہہ سامنے ڈیرا تسی دیکھ سکدے او۔ ایس ڈیرے دے اپر اسی جاواں گے تے اوتھے بیٹھ کے اوہدا حال پچھنے آں، اوہدی تیمارداری کرنے آں تے اوہدے واسطے لے کے آئے آں مٹھے وی، کیونکہ گرمی اے تے گرمی دی وجہ دے نال جسم چ بخار جیہڑا نا اوہ ہو جاندا اے تے کدی ٹھنڈ لگنی شروع، کدی گرمی لگنی شروع، تے حبس دی وجہ دے نال بخار چڑھ جاندا اے۔ تے اسی کہیا اج کل مٹھے جیہڑے نیں نا اوہ بڑے فائدہ مند نیں تے اج اوہنوں اسی کھلاواں گے مٹھے وی۔ السلام علیکم دوستو، شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا، کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ اسی اوہدے بابرکت ناں توں اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ تے تسی ویکھن ڈئے او اپنا پنجابی ولاگ۔ اج جی اسی آئے آں، مجاہد اے ساڈا اک ننھا فرینڈ، اوہناں دے ڈیرے دے اپر اوہدی تیمارداری کرن واسطے۔ تے اسی جناب تہانوں اپنی ویڈیو دے اندر دکھانے آں اوہدی تیمارداری کرنا، اور نال اوہدے نال بڑے پیار محبت دے نال بیٹھاں گے، گپاں شپاں لگاواں گے۔ تے اسی چلنے آں جی اوہناں دے ڈیرے دی طرف۔ تے سب توں پہلاں اک چھوٹا جیہا کم کر لینا، جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو، تاکہ آئندہ دی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے آؤ جناب، اسی چلنے آں اوہناں دے ڈیرے دی طرف۔ لو جی، ڈیرے دے اپر اسی پہنچ چکے آں تے ایہہ گھنے درخت دی چھاں دے نیچے جیہڑا نا اوہ مجاہد لیٹیا اے، آرام کر رہیا اے۔ تے اسی جناب ایہدے کول پہنچنے آں تے ایہنوں پچھنے آں جی کی حال اے۔ السلام علیکم مجاہد بھائی۔ وعلیکم السلام۔ کی حال اے مجاہد تیرا؟ ٹھیک۔ یار، تینوں 2-3 دن توں بخار چڑھ رہیا سی، ہن کی صورتحال اے؟ ٹھیک اے، اگے کول الحمدللہ ٹھیک۔ اگے نالوں بہتر اے؟ ہاں جی۔ ہور سنا، کی حال اے؟ ٹھیک آ۔ یار، اللہ تینوں صحت دے، تندرستی دے۔ تے بڑی تکلیف ہوندی اے یار، جدوں کسے نوں بخار ہوندا اے یا بیمار ہوندا اے تے بہت پریشانی ہوندی اے۔ تے اگے نال کی صورتحال اے تیری ہن؟ ٹھیک اے، الحمدللہ۔ اگے نال بخار اتریا؟ ہاں جی۔ کھانا شانا کھا رہیا ایں؟ ہاں جی۔ ایہہ نیں جناب میرے فین، میرے دوست تے میرے ویور، تے میں ایہناں نال بڑی محبت کرنا واں۔ الحمدللہ پوری محبت کری دی اے۔ مینوں ایہناں بچیاں دے نال بڑا پیار اے تے ایہناں کولوں آ کے بڑی خوشی ہوندی اے۔ تے ایہہ سرائیکی بچے نیں، بہاولپور توں جناب بیلانگ کردے نیں، اوتھے رہندے نیں تے ایس ویلے ساڈے پنڈ اک ڈیرے دے اپر جناب رہندے نیں۔ تے 2-4 دن توں ایہنوں بخار چڑھ رہیا سی گرمی دی وجہ دے نال، تے بخار کدی اتر جانا، کدی چڑھ جانا۔ تے ساڈی دعا اے اللہ تعالیٰ اگے کہ اللہ تعالیٰ ایہنوں صحت و تندرستی عطا فرمائے۔ مجاہد بھائی، کی حال اے ہن تیرا؟ ٹھیک اے۔ بخار اتر گیا؟ ہاں جی۔ رات کی صورتحال رہی اے بخار دی؟ ٹھیک رہی اے۔ ٹھیک رہی اے؟ ہاں جی۔ کھانا شانا کھا رہیا صحیح؟ ہاں جی۔ کی لے رہیا کھانے دے وچ؟ کھانے دے وچ؟ جی۔ یعنی کی کھا پی رہیا میں؟ چول۔ چاول کھا رہیا، ٹھیک اے۔ ہاں۔ غذا ہلکی پھلکی کھانی اے تاکہ پریشانی نہ بنے، ٹھیک اے؟ ہاں جی۔ ایہہ جی مجاہد بھائی دا ڈیرا اے تے تہانوں ایہناں دے ڈیرے دی وی صورتحال دسنے آں۔ تے ہن اسی مجاہد بھائی نوں مٹھے کٹ کے داں گے تاکہ اوہ کھان، اوہناں دے اندر معدے چ، جگر دے وچ ٹھنڈ پئے، اوہناں نوں سکون لگے۔ تے ایہہ جناب مجاہد بھائی ہوناں دا ڈیرا اے تے ایتھے جناب رہندے نیں۔ ایہہ مجاہد بھائی دے چھوٹے چھوٹے پچھے بھین بھائی جیہڑے نیں تہانوں نظر آ رہے نیں۔ دیکھو، آپس دے وچ شرارتاں کر رہے نیں، شیطانیاں کر رہے نیں۔ تے بچے جناب سارا دن ایس طرح ای موج مستیاں جیہڑے نیں ایتھے کردے نیں۔ تے بڑا خوبصورت ایہناں دا ڈیرا اے، بڑا پرسکون اے۔ تے ایہناں دے ڈیرے دے نزدیک ایہہ چھپڑ اے ساڈے دیہات دا، تے بہت بڑا جیہڑا اے نا چھپڑ اے۔ او بھئی، ادھر آؤ، تسی وی ادھر آؤ، ادھر آؤ۔ ادھر آؤ۔ طیب، طاہر، عدنان، مزمل، طاہرہ، آ جاؤ، آ جاؤ۔ کی حال اے بھئی تہاڈا؟ ٹھیک چاچو۔ کی ہو رہیا؟ کچھ وی نہیں۔ تے کیوں لڑ رہے او؟ کھیڈن ڈئے آں۔ کھیڈن ڈئے، کی کھیڈن ڈئے او؟ ہیرو والی۔ ہیرو والی گیم کھیڈن ڈئے نیں جی۔ ایہہ وی جی میرے سارے فرینڈ نیں تے میں اپنے فرینڈاں دے کول آندا رہنا، ٹھیک اے جی؟ اینج ای گل اے نا؟ اینج ای گل اے۔ اوکے جی، آؤ جی، اسی ایہناں نال بہہ کے ہن گپ شپ لانے آں۔ جاؤ جی، اک چھری لے کے آؤ، مجاہد بھائی نوں مٹھے کٹ کے دئیے۔ جاؤ، جلدی جلدی لے کے آؤ۔ اوہ جی بچہ چلا گیا چھری لین واسطے تے اسیں مجاہد بھائی نوں کٹ کے داں گے مٹھے۔ جی طیب چھری لے کے آ گیا اے۔ ہاں بئی طیب، لبھ گئی چھری؟ ہاں جی۔ لیاؤ جی۔ لؤ جی، اسیں ہن مجاہد بھائی نوں کٹ کے داں گے جناب ایہہ مسمی۔ مجاہد بھائی، ایہہ چوسو جناب، تہاڈے اندر ٹھنڈ پئے۔ مجاہد، آرام کرنا وے، ٹھیک اے؟ کھیلنا کھولنا نہیں کتے وی۔ ٹھیک اے۔ اگر کھیلیا تے تھکاوٹ نال تینوں فیر بخار چڑھ جانا، ٹھیک اے؟ ٹھیک اے۔ ایہہ لے۔ ایہہ لے طلحہ، توں وی چوس لے، چوس لے توں وی۔ ہاں مزمل، توں وی کھانا اے؟ ایہہ لے۔ یار بخار اوہنوں چڑھیا اے۔ جی بڑا ہی زبردست جیہڑا نا موسم اے۔ 2 دن توں صبح سحری ٹائم دی بارش ہو رہی اے اور بارش دے نال موسم جیہڑا نا خوشگوار ہو گیا۔ گرمی دا زور ٹٹ گیا۔ اگر سورج نکلے تے دن دے ٹائم ہلکی ہلکی جیہڑی اوہ گرمی ہوندی اے تے رات نوں موسم ماشاءاللہ جیہڑا نا اوہ پکھے لگا کے سون والا وے۔ کوئی گرمی جیہڑی نا کوئی زیادہ نہیں پیندی۔ مجاہد، ہور دواں؟ بس۔ بس؟ چل تھوڑی دیر بعد فیر چوسنے نیں، ٹھیک اے؟ ٹھیک اے۔ طیب۔ جی۔ توں خدمت کرنا وے اپنا مجاہد بھائی دی کہ نہیں؟ کرنا واں۔ کی خدمت کرنا اے؟ سب کجھ۔ اوہنوں کجھ لیا کے دینا، کم اوہ کردا کہ آرام کردا اوہ؟ آرام کردا۔ پکی گل اے؟ پکی گل اے، پکھے تے سوندا۔ پکھے اگے سوندا اے؟ کیوں دانو، توں دس۔ ہاں جی، سوندا اے پکھے اگے۔ تے جدوں بخار اتردا کی کردا وے؟ کچھ وی نہیں، بہہ رہندا منجی تے۔ ایس طرح ای؟ آہو۔ چلو ٹھیک اے جی۔ لؤ جی، ایہناں سارے بھراواں دا کہنا اے کہ جدوں مجاہد نوں آرام لگدا نا وچ، تے آرام ای کردا، دوڑدا بھجدا کوئی نہیں۔ تے اگر آرام کرے گا، انشاءاللہ بیڈ ریسٹ کرے گا تے ٹھیک رہے گا۔ تے ہن جناب اسیں تہانوں دکھانے آں ایہناں دے ڈیرے دی صورتحال۔ ایتھے چھوٹے چھوٹے چوزے نیں، تہانوں اوہ وی دکھانے آں، بڑے بڑے مرغے جیہڑے نیں اوہ وی جناب تہانوں دکھانے آں۔ طیب۔ جی۔ توں خدمت کرنا وے اپنا مجاہد بھائی دی کہ نہیں؟ کرنا واں۔ کی خدمت کرنا اے؟ سب کجھ۔ اوہنوں کجھ لیا کے دینا، کم اوہ کردا کہ آرام کردا اوہ؟ آرام کردا۔ پکی گل اے؟ پکی گل اے، پکھے تے۔ پکھے اگے سوندا اے؟ کیوں دانو، توں دس۔ ہاں جی، سوندا اے پکھے اگے۔ تے جدوں بخار اتردا کی کردا وے؟ کچھ وی نہیں، بہہ رہندا منجی تے۔ ایس طرح ای؟ آہو۔ چلو ٹھیک اے جی۔ لؤ جی، ایہناں سارے بھراواں دا کہنا اے کہ جدوں مجاہد نوں آرام لگدا نا وچ، تے آرام ای کردا، دوڑدا بھجدا کوئی نہیں۔ تے اگر آرام کرے گا، انشاءاللہ بیڈ ریسٹ کرے گا تے ٹھیک رہے گا۔ تے ہن جناب اسیں تہانوں دکھانے آں ایہناں دے ڈیرے دی صورتحال۔ ایتھے چھوٹے چھوٹے چوزے نیں، تہانوں اوہ وی دکھانے آں، بڑے بڑے مرغے جیہڑے نیں اوہ وی جناب تہانوں دکھانے آں۔ ایہہ جی مجاہد ہوناں دے مرغیاں تے مرغے تے ڈیرے دے اُتے ایس طرح ای جیہڑے نیں نا پرندے، جانور ایس طرح ای پل جاندے نیں، دانا دنکا اگوں پچھوں کھا کے۔ تے ایہہ جی اپنا ایہناں دے نال کھیت، نال امروداں دا باغ تے بہت بڑے بڑے جیہڑے نیں نا پیڑ نیں، جیہدے وچ سفیدا اور پپل they جیہڑے نیں نا اوہ پیڑ نیں۔ دوستو، ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔